سوشل میڈیا تے او جڑا کر دو پا جناب پوسٹ کوڈ پا پوڈ کاسٹ پا امیر ملت دے ہاتھ تے بیعت کی چیز پا علامہ اقبال لاہور دے وچ بہت بڑا جلسہ انجمن حمایت اسلام دا جمع غفیر ہے سٹیج بھریا دا کرسیاں لگی دیا نے سارے اکابر بیٹھے دے نے علامہ اقبال ذرا لیٹ آئے جگہ خالی نہ دیکھی نا کہ آ کے فوراً امیر ملت دی کرسی دے نال قدمہ چ بیٹھ گئے امیر ملت دی کرسی دے نال قدمہ چ وہ بندے جڑے سن انتظامیہ والے انہوں کرسی لے آ کے رکھی کوشش کی تھی علامہ اقبال نو کہ کرسی تے بیٹھ جان انہوں نے کہا کہ جنہوں امیر ملت دے قدمہ جگہ مل جائے کرسی تے کیوں بے تے اقبال نے کی کیا پائی سر رکھ کے تیرے قدموں میں کہتا ہے یہ اقبال ٹھوکر سے تیری پیدا ہو اقبال ہزاروں ٹھوکر سے تیری پیدا ہو اقبال ہزاروں 5-6 شعر اور بھی علامہ اقبال نے حضرت امیر ملت دی بارگاہ چھپا یہ نظرانہ کیتے ہیں بہرحال ضمناً گل آ گئی میں عرض کرنا سا پیا مولوی غلام حسین صاحب انہوں نے کہنے لگے کہ میں کسی ہور پیر دا مرید سا تے میرے دل چ وسوسہ سی کہ پتہ نہیں میرے پیر دا کنا مقام ہے کہ ہے بھی ہے کہ نہیں امیر ملت دا ایڈا مقام ہے میں ان چکے بیعت کر چکے ہوں کہ میں کس طرح انہوں نے بیعت کرا اور انہوں نے کہ میں استخارہ کیتا استخارے سے میں کی دیکھیا کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے اور مجمع اکابر دا موجود ہے اور میں پچھلے پاسے ہو دروازے چ دیکھیا کہ تیسری صف دے وچ مینوں اپنا پیر نظر آ گیا اپنا پیر آنے مینوں تسلی ہو گئی کہ میرا پیر دا بھی کوئی مقام ہے وہ لکھتے رہے کہ میں ان دیکھن لگ پیا کہ امیر ملت کتھے رہے ادھر تے ادھر وہ آنے کہ میں جس نے سارے پاسے نظر دوڑائی نا تے حضور تشریف فرما سن حضور نے فرمایا مولوی غلام حسین اتنے چلا جا بہرحال مختصر آنے میں اتنی منزل تک گیا اتنے بھی حضور تشریف فرمایا اور اتنے چلا جا اتنے گیا پھر حضور نے فرمایا اور اتنے چلا جا وہ آنے میں جس نے 7ویں منزل تے پہنچیا تے حضور اتنے تشریف فرما اقابر صحابہ اہل اللہ موجود نے اور میں کی دیکھیا کہ امیر ملت حضور نو پنکھا چل رہے حضور مخاطب ہے فرمایا مولوی غلام حسین تسی دنیا دار لوگ اہل اللہ لکھ دے رہے صاحب طریقت لکھ دے رہے کہ وضو نہ رہن والا جڑا شخص ہے نا ان اپنی زندگی وچ دائمن یعنی دائمن وضو نہ جڑا رہندا کہ یعنی صبح تسی اٹھو نا تے اٹھ کے تساں وضو کیتا ہے تے جس نے دوبارہ وضو دی حاجت ہوئی ہے پیشاب پخانہ آیا ہوئے کر کے تے پھر وضو کر لو تے جڑا صحت مند بندہ نا انہوں دیہاڑی چ 1 یا 2 دفعہ وضو کرنا پیندا ہے صحت مند بندے نو تے جڑا میرے جا کوئی بیمار ہے پا یا تکلیف والا ہے انہوں شاید 3 واری 4 واری پا پیشاب دی تکلیف ہے تے 3-4 واری کرنا پڑے گا لیکن جڑا وضو نہ رہندا دائمن سون تک وضو کر لے پھر جس لئے سوندا ہے نا اہل اللہ لکھ دے نے کہ او اگر سون تو پہلا ذکر اکھیاں بند کر کے کرے اللہ اللہ آہستہ آہستہ دل چ او سو جائے گا او دا دل اللہ اللہ کر دے گا وہ آدھے 40 دن تک گل سن لو 40 دن تک اگر وہ اے عمل کر لے گا تے 41ویں دن وہ کسے نے بھی کہے گا فریدی صاحب نو یار میرے درہ اتھے کن تے لائی تے جس طرح ٹوٹیاں نہیں لاندے ڈاکٹر ٹوٹیاں لاندے نے تے کن لائے گا تو دا دل اللہ اللہ کر رہا ہے وہ دا دل اللہ اللہ ان اہل اللہ کی فرماندے نے کہ جڑا بندہ دائمن وضو نہ رہے گا انہوں رزق دی کمی زندگی چ نہیں ہے اگلی گالوں کی لکھ دے وہ اندھے انہوں اپنی زندگی تے کمی نہیں آ سکتی او دیاں 7 نسلہ او دیاں او دی اس عمل دی وجنل او دے اس عمل دی وجنل 7 نسلہ نو رزق دی کمی نہیں آ سکتی اے خاندان امیر ملت نو میں بڑی بار یہ گل دسی ہے کہ تسی ایمی نہ سمجھا کرو
کہ شاید تواڈے وچ کوئی کمال ہے تے لوگ تواڈے ہاتھ چومدے نے تے تانوں نظرانے دیندے نے تے جدھر جاندے ہو لہراں بہراں تے لکھاں پیسے پا نہیں. ایک قبلہ عالم امیر ملت دے گز مارے نے جڑے اج اسی لندن جانے ہاں امریکہ جانے ہاں. ہن میں اگست دا مہینہ 3-4 مہینے پورے میں باہر ہی ہاں. باہر تو مراد پا امریکہ لندن کینیڈا امریکہ فرانس جرمنی ہالینڈ ڈنمارک ناروے سارے دورہ 3-4 مہینے دا ہوندا ہے. تے اے میرا کوئی کمال نہیں. میں بھی اپنے آپ سے خیال کر لینا میں تے ہر جگہ تے سمجھنا کہ یہ میرے امیر ملت دے کمال ہے. تے میں جتھے بھی جانا میں امیر ملت دا ہی ذکر کرنا ہوں. او دا صدقہ ہی اللہ تعالیٰ مینوں کمی کو نہیں چھڑدا. میں جو بھی دل چ خیال کر لینا کہ اے کام کرنا ہے یا اتنے پیسے چاہیے اس کام واسطے پتہ لگتا ہی کوئی لکھاں لکھاں لوگ اللہ تعالیٰ ہی پا عطا فرما دیندے نے پتہ نہیں لگتا ہی پا. اس واسطے حضرات گرامی قدر خوش نصیب ہو تسی. میں عرض کرنا سامنے کہ اپنی اولاداں نو بھی انہاں دے نال منسلک کرو امیر ملت دے سلسلے دے نال. مینوں تے چونکہ اتنا ٹائم نہیں ملدا پاکستان دے وچ تے جڑا کوئی ٹائم تھوڑا بہت ملدا ہی پا وہ بھی اتنا تیزی نال میں جاننا وا کہ ایک ایک دن دے وچ 5-5 7 جگہ تے عبداللہ پیر صاحب پرانا جڑا مشن سی نا جی شمس الملت پیر سید نور حسین شاہ صاحب آپ کی کرتے سن ایک ایک پنڈ سے 3-4 دن رہندے ہوندے سن. وہ پھر سارا پنڈ مرید ہوندا سی. امیر ملت دا ہی مشن سی. آپ جس پنڈ چ جاندے سن آپ فرماؤندے جنہ چر وہ سارا پنڈ نمازی نہیں سی بن جاندہ نمازی اللہ اللہ کرنا سکھ نہیں سی جاندہ مرید نہیں سی ہو جاندہ آپ فرماؤندے نے میں اس پنڈ تو اگلے پنڈ جاندہ ہی نہیں سا. تو پھر اس دور سے آپ دا اے بھی وصف سی کہ آپ لنگر سارا علی پور تو نال لے کے جاندے سن. لنگر سارا علی پور تو نال لے کے جاندے سن. بہرحال حضرات گرامی قدر میں زیادہ وقت نہیں لانا چاہتا تاکہ ان پر تسی محسوس بھی نہ کرو کہ ہن چلو جی بارش کھلو گئی ہے تے پیر صاحب پھر لگ پے نے. اس واسطے اللہ تعالیٰ تہاڈا ہونا مقبول فرمائے. اسی اپنی طرفوں پیر صاحب قبلہ نے پیر مظفر حسین شاہ صاحب دے آستانے تے ساڈے آستانے تے منظر شاہ صاحب دے سب جگہ تے تہاڈی خدمت دے واسطے اسی اپنی طرفوں بہترین کوشش کرنے ہاں کہ تہاڈے لنگر دے واسطے کوئی کمی نہ ہوئے. لیکن انتظامیہ دی طرفوں اگر کوئی کمی بیشی ہو جائے کوئی کھلان چ کوئی پلان چ کوئی تہاڈی خدمت دے وچ اسی اے ہاتھ چک کے تہاڈے کول معذرت کر رہے ہیں. اس واسطے کہ تسی امیر ملت دے مہمان ہو حضور دے مہمان ہو حضور دے مہمان ہو. اس واسطے تہاڈی خدمت کرنا ساڈا فرض ہے. اسی اپنا منصب سمجھنے ہیں اسی فخر سمجھنے ہیں کہ تسی چل کے آئے ہو. اسی تہاڈے کول جانے ہاں کہ تسی انہاں اہتمام کر دیو تے تسی آؤ کہ اسی کیوں نہ اہتمام کریے. میں قاری صاحب موجود نے میں انہوں اپنے ساتھی موجود نے میرے سندے نے پہ انہوں نے میں کنی باری کیا کہ کوئی لنگر چ کوئی کمپرومائز نہیں. پیسے میں دے رہے ہیں جننے خرچ ہون گے لیکن کوئی مرید اے نہ کہے کہ میرے لنگر ملیا نہیں یا ٹھیک نہیں لنگر ملیا ہی پا. کل بھی میں دیکھا تھے وہ بالکل جناب جس طرح شادیاں تے نہیں ہوندا سکا پجا ہی پا. اور میں کیا پا شفیق نو میں کہ اللہ دے بندے ہو پیر صاحب بھی ناراض ہوندے نے تے ذرا تھوڑا جا کو اچھا جا طریقہ کر لیا کرو تھوڑا جا کھلا شورا ہوئے بس لمبا بھی نہ ہوئے بہتا تاکہ پا بندے آرام نہ کھلے طریقے نہ کھانا نہ کیا نہیں فکر نہ کرو سارے نو اسی کھلا پیش کر رہے ہیں. آج بھی میں دیکھا کہ جناب اپنا جڑا پلا سی وہ بھی اودے چ بھی گوشت پایا دا. میں کیا پلا چ گوشت پان دی بجائے دیگاں بنا لو گوشت دی. انہاں کہا نہیں جی دیگاں بھی گوشت دیاں بنیاں نے 30-40 بنائیاں نے یہ بھی بنایا ہی پا حلیم بھی بنائیے اور میٹھے چاول بھی بنائے نے. اللہ تعالیٰ تہاڈا آنا ساڈی یہ خدمت کرنا اپنی بارگاہ قبول و منظور پائے. دنے میں تانوں دسیا میں سارے دا نہیں چاند ایک پیر بھائی جڑے لنگر چ اپنا حصہ ساڈے صوفی منظور صاحب نے خلیفہ لندن دے وچ انہاں دے 5-7 ٹیم دے بندے نے کوئی 30 پاؤنڈ کوئی 40 پاؤنڈ کوئی 50 پاؤنڈ وہ خدمت کرتے ہیں لنگر واسطے پا. ساڑی ایک پیر پہن ہے شافیل دے وچ باجی رضیہ پہن رضیہ وہ خدمت کر دی ہے یا ان دی پہنہ خدمت کر دی ہے
یا کوئی اور اکا دکا پیر بھائی میں کدی کسی نے نہیں کیا اللہ تعالیٰ انہوں نے سب نو خوش رکھے اتوں بھی جنہ ساتھیاں نے کوئی لنگر چ اپنی طرف تعاون پیش کیتا اللہ تعالیٰ انہوں نے بھی برکتہ نصیب فرمان اور خوش رکھن اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا مولانا محمد و بارک وسلم وصلی علیہ یا اللہ پاک ساڑی اج دی اس آخری نشستی محفل پاک نو اور پچھلیاں 3 جڑیاں محفل پاک ہوئیاں نے انہوں نے اپنی بارگاہ شرف قبولیت فرمانا بہت سارے لوگوں نے منو ملک کیتے کئی کروڑ درود پاک اور کسی نے کئی قرآن پاک اور بہت ساریاں کلمات لندن تو بھی لوگوں نے پڑھ کے بھیجے ساڑھے حاجی علی شان صاحب انہوں نے اہلیہ انہوں نے بھیجے نہیں پا اور دیگر احباب نے بھی بھیجے نہیں پا اے بھی بڑی لمبی چوڑی لسٹ میرے کو موجود ہے باقی بھی احباب نے پیر پائیاں نے میرے ٹیلی فون تے بھی میسیج کیتے نے یا اللہ پاک جو کچھ لسٹاں مختلف آئیاں نے یہ سب لسٹاں دے جو کچھ لکھیا دا ہے یہ بھی اور میرے ٹیلی فون تے جڑیاں لسٹاں نے وہ ساریاں اور دیگر احباب نے جڑے زبانی مینوں ملک کیتے نے یا اللہ پاک وہ سارے اور لنگر شریف جا 4 دن تو تمام آستانیاں تے جڑا اہتمام ہو رہا ہے یا اللہ پاک انہاں دا ثواب اس سب دا ثواب مقبول و منظور پاک ہے انہاں دے درجات بلندی فرمانا اعلی الینج مقام عطا فرمانا یا اللہ پاک حضرت قبلہ عالم امیر ملت دے خاندان دے تمام افراد دے عمرہ دے وچ صحت دے وچ اور فیض دے وچ برکتہ عطا فرمانا بالخصوص سربراہ آستانہ عالیہ حضرت قمر الملت پیر سید خورشید حسین کیا صاحب پیر سید ذاکر حسین مظفر حسین سید منظر حسین ظفر حسین یا اللہ پاک سب دیا عمرہ دے وچ صحت دے وچ فیض دے وچ برکتہ عطا فرمانا اور جملہ شہزادگان حضرت امیر ملت یا اللہ پاک انہوں نے امیر ملت دے مشن تے کار بند رہ کے پا خدمت کرنی توفیق کامل نصیب پانا اور امیر ملت دے علوم و فیضان تو یا اللہ پاک تمام صاحبزادگان نو حصہ وافر نصیب فرمانا یا اللہ پاک انہوں علم دی دولت تو مالا مال فرمانا علم حاصل کرنی توفیق عطا فرمانا کیونکہ دیکھو نا اے قبر دی کندہ تک علم ختم نہیں ہوتا علم ختم نہیں ہوتا اگر اے پڑھ دے رہنی پا تے مقدہ کو نہیں میں ہون دیکھو نا 73 سال دی عمر چاہ کے میرا ہون جنوری دے وچ پی ایچ ڈی مکمل ہو رہا ہے جنوری دے وچ اور چونکہ اگلے ایسے مہینے دے آخر تے 1 جون تو پہلا او دا تھیسز مکمل کر کے رات دن اسی لگے دے ہاں مکمل کر کے وہ جمع کروانا ہے اور پھر ڈگری جڑی ہے وہ جنوری یا فروری جا کے ملنی ہے پا تے اللہ تعالیٰ تو سب نو آن تو سب دا ہونا مقبول فرمائے خیر و برکت نصیب پائے جو نیک حاجات لے کے آئے ہو اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا پائے اور امیر ملت دے صدقے تہاڈیاں دعاواں نو حاجات نو اللہ تعالیٰ قبول و منظور فرمان پریشانیاں نو دور فرمان کاروبار دے وچ رزق و مال برکت عطا فرمان بہت ساریاں بیبیاں مائیاں پہنا ہی پا انہوں نے اولاد دے واسطے کیا یا اللہ پاک جننے بھی بے اولاد عورتاں آئیاں نے انہوں سب نو اولاد رینا عطا فرمائی یا اللہ پاک اپنے محبوب دے صدقے اس آستانے دے فیضان نو جاری و ساری فرمائی یا اللہ پاک پاکستان نو استحکام و سالوین عطا فرمائی نیک صالح ایماندار غیرت مند قیادت نصیب پائی جن نے بھی پیر پائی انہوں نے آن دے وقت دیگر پیر پائیاں نے اپنے پنڈا چو شہرہ چو دعاوں واسطے کیا یا اللہ پاک انہوں دیاں بھی نیک حاجات نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائی خدایا بحق بنی فاطمہ مولا کریم اپنے محبوب دے صدقے ساڑی ٹیم دے جننے بھی احباب ساتھی فریدی صاحب دے بما جننے بھی احباب ساتھی موجود نے مولا کریم انہیں سب دیا نیک حاجات کو اپنی بارگاہ مقبول فرمائی انہیں دیا خدمات کو اپنی بارگاہ مقبول فرمائی اور تمام آستانے آتے پیر صاحب دے منظر شاہ صاحب دے پیر مظفر صاحب دے میرے آستانے تھے یا اللہ پاک جننے بھی لنگر دے خدمت دے وچ ساتھی معبور نے قاری محمد طیب صاحب حافظ محمد شفیق صاحب اور انہوں دی ٹیم دے جملہ ساتھی محمد خرم اور انہوں دی ٹیم دے جملہ ساتھی پیر صاحب دی ٹیم دے جملہ ساتھی اور اسی طرح دیگر آستانیہ دے ساتھی یا اللہ پاک انہیں سب نو برکتہ عطا فرمائی اور جملہ نیک حاجات مقبول فرمائی مشن امیر ملت کاربند رہندے ہوئے یا اللہ پاک توفیق کامل نصیب پائیں تو آڑی خدمت دی یا اللہ پاک اپنے محبوب دے صدقے سب دا ہونا مقبول و منظور پائیں خدایا بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول
منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسولہ و خیر خلقہ و نور عرشہ محمد وعلی آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ. لو بھائی آرام نال یہاں تے تسی پہلا نکل چلو تے اسی بعد چ نکل لینے اب نہیں ہوں سلام چھڑ دیو سلام بعد چ کراں گے تے